بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: من كانت له انثى فلم يئدها ولم يهنها ولم يوسر ولده عليها يعني الذكور ادخله الله الجنة او كما قال صلی اللہ تعالی علیہ وسلم۔ یا الہی، جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لبوں پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقے چوں محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اللہ تعالیٰ ساڈی سب دی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج میں اور تسی سارے ہی اللہ تعالیٰ دی توفیق خاص نال 11 مارچ 2022 دا جمعہ ادا کرنے واسطے اللہ پاک دے کر کٹھیاں، اللہ کل حوض کوثر تے کٹھیاں فرمائے، اور اللہ نبی پاک علیہ السلام دے خوشبودار ہتھاں چوں مینوں تانوں ساریاں نوں اللہ جامع کوثر نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے۔ تو اللہ جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے، بغیر کسے دے تعاون اور سہارے دے اکیلا پوری کائنات دا نظام چلان والا ہے۔ اس خالق و مالک دیاں تعریفاں دے کلمات کدے بھی ختم ہونے والے نہیں۔ بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات ساری کائنات تے قبضہ اختیار اللہ تعالیٰ دا ہے. پوری دنیا تے نظام مرضی مشیت اللہ تعالیٰ دی چل دی ہے. رزق دا معاملہ ہوئے, عزت دا معاملہ ہوئے, اولاد دا معاملہ ہوئے, صحت و بیماری دا معاملہ ہوئے, ساری دنیا تے مرضی اور نظام اللہ دا ہے. او چاہے پوری دے وے, او چاہے ادھوری دے وے, او چاہے پیٹ بھر کے دے وے, او چاہے کم دے وے, او مرضیاں مالک دیاں نے. اسی طرح اولاد دے معاملے اندر بھی اختیار بولو کی دا ہے, اللہ دا ہے. نہ سسرال دی مرضی چل دی ہے, نہ نانکیاں دی مرضی چل دی ہے, نہ دادکیاں دی مرضی چل دی, نہ میاں بیوی دی مرضی کی دی چل دی. وما تشاؤون الا ان یشاء اللہ, اللہ دی مرضی چل دی ہے. اللہ اکبر کبیرہ. حضرات اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ تعالیٰ دی نعمت ہے, بیٹا ہوئے تاں بھی اللہ دی نعمت ہے. اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ دا انعام ہے, بیٹا ہوئے تاں بھی اللہ دا انعام ہے. اولاد بیٹی ہوئے تاں بھی اللہ دا احسان ہے, اولاد بیٹا ہوئے تاں بھی اللہ دا احسان ہے. حضرات اے تصور ٹھیک نہیں ہے کہ جے بیٹا ہوئے تے اللہ دا انعام ہے, جے بیٹی ہوئے چلو جی اللہ دی مرضی, افسوس کیتا جا. نہیں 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 حضرات, اولاد بیٹی ہوئے بیٹا ہوئے بہرحال اللہ دی نعمت ہے. پوچھو انہاں کولوں جڑے اس نعمت تو محروم نے, وہ تے دعاواں کر دے مولا بیٹی دے دے, گھر چ رونق تے ہوئے نا. اللہ اکبر کبیرہ. حضرات پاکستان اندر ایک عجیب منظر سامنے آیا. 1450 سال پہلے دے کافراں والی ایک چول نوجوان نے حرکت کر کے پوری دنیا دے مسلمانوں نے شرمندیاں کر چھڑے. 7 دنوں دی بیٹی دے پیٹ اندر 5 گولیاں ماریاں. 7 دن دی بیٹی دے پیٹ اندر 5 فیر کی تھے کہ میرے گھر تو کیوں پیدا ہوئی, میرے گھر تو کیوں جنم لیا, میرے آنگن دے اندر تو کیوں آئی, میرے ویڑے اندر تو کیوں آئی. حضرات 1450 سال پہلے والے او کافران دی نکالی کر کے امت مسلمان شرمسار کر چلے. پتہ نہیں یہ ناسور کیڑی نسل چو آیا, پتہ نہیں یہ جراثیم کیڑی نسل چو آیا, پتہ نہیں یہ وحشی کس نسل چو پیدا ہویا جس نو معصوم دی معصومیت تے ترس ہی نہیں آیا, او دے معصوم رونے تے ترس ہی نہیں آیا. اللہ اکبر کبیرہ. آئیے سنیے, میں آج خطبہ جمعۃ المبارک اندر بس بیٹی دی عظمت بیان کراں گا, بیٹی دا مقام ہی بیان کراں گا. اور میں دسنا چاہنا کہ میرے محبوب پاک علیہ السلام نے بیٹیاں نال پیار کر کے دکھایا اور بیٹیاں نال پیار کرنا سکھایا, اور جیڑا بیٹی نال پیار کر دے, محبت کر دے, انس کر دے, اللہ انہوں اجر تے انعام کی عطا کر دے. اللہ انہوں اجر تے انعام کی عطا کر دے. اور سنیے مرضی کی دیئے مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا, للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. مالک کائنات نے فرمایا زمین و آسمان تے اختیار اللہ دا, زمین و آسمان تے حکومتاں اللہ دیا نے. اللہ واللہ اللہ یخلق ما یشاء, اپنی زمین تے جو چاندہ پیدا کردہ ہے. مسلمانوں مرضیاں جو اللہ دیا نے, اختیار جو اللہ دا ہے, اقتدار جو اللہ تعالیٰ دا ہے. یخلق ما یشاء, اللہ جو چاندہ پیدا کردہ ہے. یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور.
اللہ چاہے تے بیٹیاں عطا فرمائے، اللہ چاہے تے بیٹے عطا فرمائے۔ اللہ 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 بیوی دی مرضی نہیں چلدی، خاوند دی مرضی نہیں چلدی، مرضی اللہ خالق دی چلدی ہے۔ اللہ پاک جو چاہے پیدا فرمائے۔ اللہ پاک نے جدو اولاد دا تذکرہ فرمایا، مسلمانوں ذرا توجہ فرمانا، اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ پاک نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا، اللہ پاک نے پہلے بیٹی دا ذکر فرمایا۔ اللہ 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 مالک کائنات نے فرمایا یہب لمن یشاء اناسا، اللہ چاہے تے بیٹیاں عطا فرمائے، اللہ دی مرضی چل دی ہے۔ اللہ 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 مسلمانوں اللہ پاک نے فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ چاہے تے بیٹے عطا فرمائے، او تیاں دے وے پتر دے وے، اس دی رضا او تیاں دے وے پتر دے وے، اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ لکھ پاوے ہنجو آندے موتی رولنے، اے سارے اختیار بس اللہ کولنے، اے سارے اختیار سونے اللہ کولنے۔ کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھیاں چ موتی جڑے گول گول نے، اے سارے اختیار سونے اللہ کولنے۔ اللہ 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 ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، اے سارے اختیار دسو کی دے کول نے، اے سارے اختیار دسو کی دے کول نے، اللہ دے کول نے۔ اللہ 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 پڑھ کے تے ویکھ تو کلام رب دا، جی دے وچوں رب دا ہے شان لبدا، پتہ نہیں تو کدو اے اور آگ پھولنے، سارے اختیار سونے اللہ کولنے۔ اللہ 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 حضرات گرامی توجہ کر دیا جانا، مال کے کائنات نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا۔ اللہ پاک نو پتہ سی نا بیٹا جمے تے لڈو ہر کوئی ونڈے گا، بیٹا پیدا ہوئے مٹھائیاں ہر کوئی ونڈے گا، بیٹا پیدا ہوئے خوشیاں ہر کوئی منائے گا۔ اللہ پاک نے پہلے ذکر ہی بیٹی دا فرمایا، جیدہ نہ سن کے کئیاں دے کلیجے سکڑ جاندے، کئیاں دے متھے وٹ پہ جاندے، کئیاں دے رنگ کالے ہو جاندے۔ اللہ پاک دا قرآن دور جہلیتیاں گلنا دس رہا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ۔ جدو بیٹی دیا خوشخبریاں سنائیاں جاندیاں، اللہ نے یہ نہیں فرمایا جدو بیٹی دی خبر دیتی، نہیں بشیر احدہم بالانثى، جدو انہاں نو تی دی خوشخبری سنائی جاندی۔ اللہ پاک دے قرآن نے خوشخبری دا لفظ بولے آئے، بیٹی جمے تے بیٹی دی خبر ملے، ایک خوشخبری ہے، بری خبر نہیں سونی خبر ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے او بندیا اپنی سوچاں رب دے خلاف نہ چلایا کر، اپنی سوچاں نو اللہ دے تابع کر دے۔ اللہ کہندا بیٹی جمے تے بیٹی دی خبر خوشخبری ہے، چنگی خبر ہے۔ بیٹی دی خبر، بیٹی دی خبر، بیٹی دی ولادت دی خبر اچھی خبر ہے، خوشخبری ہے۔ اللہ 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 میرے مولا جنہوں نے تیاں بیٹیاں دیتیاں نصیب ہی سونے بنا دے، اللہ انہاں جمیاں جائیاں دے مقدر سونے بنا دے، پوری زندگی دا سخت سکون انہاں دے نصیباں چ لکھ دے۔ حضرات توجہ، مال کے کائنات
پاک نے فرمایا جدو بیٹی دیاں خوشخبریاں سنائیاں جاندیاں بشر احدهم بالانثى ظل وجهه مسودا ظل وجهه مسودا مولا دا قرآن کہندا ہے رنگ کالے ہو جاندے چہرے کالے ہو جاندے دل سکڑ جاندے کیوں میرے کار اندر بیٹی کیوں آئی میرے کار اندر تی کیوں آئی ہے اللہ واللہ سوچدا پھردا ہے ذلیل ہو کے سینے لا لواں یا مٹیاں دے حوالے کر دیاں زندہ ادھر غور کر دیاں اونی دیر تک چین نہیں سی آندا اونی دیر تک سکون نہیں سی آندا جب تک بیٹی نو زندہ درگور نہیں سی کر لیندا اللہ واللہ اللہ مسلمانوں جدو نبی پاک دا کلمہ لوگ پڑھ دے کافروں مسلمان ہوں دے آ کے اپنی جہالت دی داستانہ سنا دے کوئی کہندا سونیا میں ستواں دا رب پوجیا کوئی کہندا سونیا میں مٹی دا مجسمہ پوجیا کوئی کہندا سونیا میں اللہ واللہ اللہ آقا جی میں ایک بیٹی قتل کی تھی کوئی کہندا میں 2 تیاں ماریاں کوئی کہندا میں 7 تیاں ماریاں اپنی جہالت دی گلاں نبی پاک نو سنا دے ایک آن والا آیا ہے کہندا سونیا لوگاں تے جم دی تیاں ماریاں نے اللہ واللہ اللہ میرے کولو ایڈا وڈا ظلم ہویا ہے میں ٹر دی پھر دی گلاں باتاں کر دی تی مار بیٹھا آقا جی میرے گھر بچی بچہ ہون والا میں کسے سفراں نو جانا سی اپنی بیوی نو تقید کر گیا جے میرے جان تو بعد بیٹا پیدا ہوئے او دا سونا جا نام رکھنا ہے اللہ واللہ اللہ برادری نو دعوت کھلانی دعوت کرنی خوشی کرنی ہے تے جے بیٹی پیدا ہوئے کار دے ویڑے اندر ہی گڑا بڑھا لئی او دے اندر ہی درگور کر دئی برادری دی رسم نو خراب نہ کریں اللہ واللہ اللہ آقا جی میں چلا گیا دور چلا گیا میرے جان تو بعد میرے کار اندر بیٹی آئی میرے کار اندر بچی پیدا ہوئی میری بیوی نے سمجھیا کر کلی رہنی دل نہیں لگدا میری بیٹی بڑی ہو جائے گی میرے گھر دا کھلونا بن جائے میرے گھر دی رونق تے بہار بن جائے انہیں پالنا سنبھالنا شروع کیتا برادری والے بڑے تانے مارے خاندان والے بڑے تانے مارے قبیلے والے بڑے تانے مارے نہیں انہوں زندہ درگور کر دے انہوں اپنے گھر اندر نہ رکھی بڑی ہوئے گی کوئی جوائی بنے گا بڑی ہوئے گی کوئی دماد بنے گا اللہ واللہ اللہ آقا جی میری بیوی نے کسے دی گل تے کن نہ تریا انہوں پال دی سنبھال دی رہی اللہ واللہ اللہ تے گلہ گلہ اندر میرا تعارف کرانا تیرے ابو آن گے کھلونے لے آن گے تیرے ابو آن گے فلاں چیز لے آن گے میری بیٹی دا سین بن گیا ایک شخصیت آئے گی جو میرا بابا ہے میرے نال پیار کرے گا سونے جدوں میں کار آیا ابو ابو پکار دی میرے کول آئی میں کٹیا سینے لایا میں چہرہ چمیا پیار کیتا محبتاں کیتیاں لیکن سونے جدو گلی محلے اندر گیا حالات ہی بدلے میں جنوں بلانا بولدا ہی نہیں مینوں کوئی بلاندا ہی نہیں اینا سخت قسم دا بائی کاٹ لوگاں کر لیا میرا جرم کی ہے میرے گھر اندر بیٹھی ہے میرا قصور کی ہے میرے گھر اندر بیٹی اللہ واللہ اللہ آقا جی میرے گھر اندر بیٹی دی وجہ تو دنیا چھڑ گئی بیٹی دی وجہ تو لوگ میں نو چھڑ گئے بیٹی دی وجہ تو برادری میں نو چھڑ گئی بیٹی دی وجہ تو یار تے بیلی میں نو چھڑ گئے اللہ واللہ اللہ آخر ایک دن ایسا بھی آیا میرے دل اندر سختیاں آ گئیاں میں اپنی بیٹی نو زندہ درگور کرن دا فیصلہ کر لیا ہے میں جھوٹا بہانہ لا کے کئی نال پکڑی بیٹی انگلی لائی میں جنگل اندر لے جانا یا ایک روایت ہے کہ پرانا کھو سی اوتھے لے گیا میں تے جس ویلے اپنی بیٹی نو میں گڑے اندر سٹن لگانا میری بیٹی دی چیخیں نکل گئیاں اللہ واللہ اللہ اس بیٹی دے خواب خیال نہ چنی سی کہ میرا ابا میرے نال کی سلوک کرنے والا ہے میرا بابا میرے نال کی سلوک کرنے والا ہے اللہ واللہ اللہ روندی چیخاں مار دی نو روندی چلاندی نو میں گڑیاں دے حوالے کر چھڑیا ہے اللہ واللہ اللہ اپنی بیٹی نو زندہ درگور کر چھڑیا میری بیٹی دی آخری چیخاں جدوں ہن وی میرے دماغ نال چکران دیا آقا میں پریشان ہو جانا جے میری بیٹی نے قیامت نو اللہ دی بارگاہ اندر کیس کر چھڑیا مقدمہ کر چھڑیا آقا میں اللہ دے سامنے کی جواب دیاں گا میرے پاک نبی نے اس مظلوم دی داستان آنسو بہا بہا کے سنیے کیوں وما ارسلناک الا رحمت للعالمین وما
ارسلناک الا رحمۃ للعالمین. آپ نے فرمایا بیلیا وہ نمانی کیویں دنیا تو گئی, وہ کیویں زیادتیاں ہوئیاں, ہن دوبارہ سنائی ذرا. انہیں دوبارہ داستان سنائی. آقا رو رہے نے, صحابہ اشارہ کر دے یار بس کر جا. کی ملیا ہی نبی پاک نو غم زدہ کر کے, کی ملیا نبی پاک نو غمگین کر کے. آپ نے فرمایا نانا اینو گل کر لین دیو, اینو داستان سنا لین دیو. حضرات گرامی میرے پاک نبی نے اس دکھی بیٹی دی داستان آنسو بہا بہا کے سنیے کہ میرے آن تو پہلے دنیا دا حالات کی بن گئے سن, میرے آن تو پہلے معاشرہ کیسا بن گیا. اور مالک کائنات دا قرآن بھی اعلان کر رہا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ واللہ 30واں پارہ مالک کائنات نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اینا زندہ دفن کیتیاں گئیاں, قتل کیتیاں گئیاں. اللہ واللہ جنہ دے گلے دبائے گئے, جنہ جیودیاں تڑفدیاں تے مٹیاں پا دیتیاں گئیاں. اللہ واللہ او جنہ نو زندہ درگور کر دیتا گیا, جنہ نو مٹیاں دے حوالے کر دیتا گیا, جنہ نو پرانے اکھو اندر سر دیتا گیا, جنہ بیچاریاں دے پیٹ اندر فیر مار دیتے گئے. اللہ قیامت نو بلائے گا, اللہ پوچھے گا بی ای ذنب قتلت, تانوں کیوں ماریا گیا, تانوں کیوں قتل کیتا گیا. اللہ واللہ اے بیچاریاں معصوم قتل کیتیاں گئیاں. اللہ پاک دی بارگاہ اندر اپنے شکوہ پیش کرن گیاں. مسلمانوں سمجھ لو تے سن لو نا, اللہ ایک قتل دا انداز آج بھی چل رہے ہیں. ایک قتل دا انداز وہ کیے, الٹرا ساؤنڈ کرایا, رپورٹ آئی کہ بیٹی ہے, تو رپورٹ آئی ڈاکٹر نو پیسے دیتے, لیڈی ڈاکٹر نو پیسے دیتے, انو ایتھے ہی ختم کر دے, وارشن کر دے, ڈی این سی کر دے, صفائی کر دے. ہائے اللہ میری توبہ, او لوگوں کتنا بڑا قتل ہے, کتنا بڑا قتل کہ ماں دے پیٹ اندر اس بیچاری نو کٹ کٹ کے ٹکڑے کر کر کے باہر نکالے آ گیا. اس تو بڑا قتل کی ہو سکتا ہے, اس تو بڑا ظلم کی ہو سکتا ہے. اللہ میری توبہ, اللہ میری توبہ. مالک کائنات دا قرآن کی کہہ رہا ہے یَهَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَهَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ اَوْ یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا. میری والدہ اللہ انہاں دی قبر روشن کرے, بڑی عجیب گل کر دیاں نے سن. بیٹا تیاں بری چیز نہیں جے کتے بیچاری دی نصیب نہ مارے ہون, بیٹی بری چیز نہیں جے کتے بیچاری دے نصیب نہ ماڑے ہون. بیٹیاں دی طرف آن والی پریشانیاں ماپیاں دا لک توڑ دیندیاں نے, تیاں دی وجہ تو آن والی پریشانیاں ماں باپ نو بڑھیاں کر کے رکھ دیندیاں, ماں بیٹیاں دی وجہ تو آن والی پریشانیاں اللہ واللہ ماں باپ دی زندگی دا روگ بن جاندیاں نے. لوگوں سن لو نا, دعا بھی کریا کرو اللہ دتیاں ہی تے نصیب سونے بڑا, اللہ انہاں دی زندگی دا قدم قدم سخ والا بڑا. اللہ واللہ حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا. میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, ہاں حضرات میں عرض کر رہا سا, میرے پاک نبی نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یوسر ولدہو علیہا یعنی الذکور
غفور ادخلہ اللہ الجنہ. آپ نے فرمایا جنہوں اللہ پاک نے بیٹی عطا فرمائی، جنہوں اللہ پاک نے دھی عطا فرمائی، جنہوں اللہ پاک نے بیٹی عطا فرمائی، اللہ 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 فرمایا نہ تے انہوں زندہ درگور کیتا ہے، نہ دی تذلیل کیتی ہے، تے نہ بیٹیاں نو بیٹی تے ترجیح دیتی ہے، نہ بیٹیاں نو بیٹی تے ترجیح. کیا مطلب ہے؟ جویں دا پیار پتراں دے نال ایویں دا پیار تیاں دے نال، جویں دا پیار بیٹیاں دے نال ہے ایویں دا پیار بیٹیاں دے نال، جویں شفقتاں بیٹیاں دے نال ایویں شفقتاں بیٹیاں دے نال. اللہ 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 میرے پاک نبی نے فرمایا کی ملے گا؟ ادخلہ اللہ الجنہ. اللہ پاک ایسے ماں باپ نو جنت دا داخلہ عطا فرمائے گا. اللہ ایسے ماں باپ نو جنت دا داخلہ عطا فرمائے گا. اللہ قابل غور بات ہے بچی ہوئے بچہ ہوئے جنم تے ماں دن دی تکلیف کنے اٹھائی؟ بیٹی پیدا ہوئے تکلیف تے ماں نو اٹھانی چاہی دی سی کہ میں جان بھی جوکھا اندر پائی تے جمی بھی تھی. او جدو جنم دین والی تکلیفاں برداشت کرن والی موت دا منہ ویکھن والی ماں اس بات تے افسوس نہیں کر دی بندیا تینوں کیڑی مصیبت پئی ہے؟ تیرے سر تے کنے تلوار کھڑی کیتی ہے؟ اور جس بیچاری نے موت دی اکھا چکھا پا کے بیٹی نے جنم دیتا، جس ماں نے قبر دا دروازہ ویکھ کے تی جنی ہے، جدو او آندی مولا جویں تو راضی میں ہوئے راضی. اللہ سونے جویں تو راضی میں اوویں ہی راضی ہاں. تے بندیا تو بھی اللہ نو کیا کر اللہ میں تیری تقسیم تے راضی. ساڈے کی معاشرہ ہے؟ ہاں بھئی سنا تیرے گھر بچی بچہ او تی ہوئی ہے کڑی ہوئی بڑا پیڑا جا منہ کر کے نا ٹلا کڑی ہوئی او بھی اگوں تے چلو کوئی نہیں اللہ دی مرضی. اور ظالمہ کوئی نقصان ہو گئے مبارک دے، مبارک ہوئے تیرے کر اللہ دی رحمت آئی ہے، مبارک ہوئے تیرے کار اللہ دی رحمت آئیے. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو اللہ نے 7 بیٹیاں دیتیاں، 7 بیٹیاں دے جنم تے عقیقے بھی کیتے شکرانے دے نفل بھی پڑے. تسی کی سمجھ دیو بیٹی ہے وہی میری پہلیاں 2 بیٹیاں سنت بچہ لے کو نہیں سی کاری نصاب باج پیدا ہے. میرے گاؤں ایک بابا میں نو کہندا ہے ویکھو دین والے لوگ نے تے تیاں ہی تیرا 7.5 ناز ہو تیرا تیاں کی ہو گیا؟ یہ اللہ دی نعمت نہیں نے، یہ اللہ دی رحمت نہیں نے. اے رب جی دے نال پیار کردا ہے اونوں بیٹیاں دیندا ہے. سارے نبیاں دی ہسٹری پڑھ کے دیکھو، سارے نبیاں دی سیرت پڑھ کے دیکھو، نبیاں کول بہتیاں بیٹیاں نظر آن گیا، نبیاں کول بہتیاں بیٹیاں نظر آن گیا. مسلمانہ تو بیٹیاں تو کیوں دل چرانا ہے؟ آ سن مت نو پیارے پیارے نبی دیاں گلاں سناواں. ایک بندہ نبی پاک کول بیٹھا ہے حضور نال گلاں باتاں کر رہا ہے. اللہ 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 گلاں کردیاں کردیاں او دا بیٹا آیا نہ توجہ فرماؤ. اللہ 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 اے دا بیٹا آیا چھوٹا جا بیٹا ہے، انہیں باں تو پھڑیا سینے لایا متھا چمیا ہے کول بٹھا لیا پھر گلاں کر لا پیا. تھوڑی دیر تو بعد دی معصوم جی بیٹی آئی ننی منی بیٹی آئی. اللہ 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 انہیں انج باں تو پھڑیا ہے انج کول بٹھا لیا. میرے پاک نبی چپ نہ رہ سکے. آپ صلی اللہ علیہ وسلم عدل دے پہ کر انصاف دے پہ کر میرے پاک نبی رحمت عالم بن کے آن والے وما ارسلناک الا رحمتا للعالمین. میرے رحمت عالم بن کے آن والے آقا آپ چپ نہ رہ سکے. آپ نے فرمایا ما عدلت بینہما فی التقبیل. او آن والے میرے
نال گلاں کرن والے آ یار انصاف نہیں ہو کیتا یار عدل نہیں ہو کیتا انصاف نہیں ہو کیتا آ تیریاں اداواں مینوں چنگیاں نہیں لگیاں آ تیرا طریقے کار مینوں پسند نہیں آیا اے تیرا انداز مینوں چنگا نہیں لگیا آقا جی میں کیڑیاں غلطیاں کر بیٹھا میں کیڑا گناہ کر بیٹھا میں کیڑی بے انصافی کر بیٹھا آپ نے فرمایا تیرا بیٹا آیا تیرا ملندہ انداز اور تیری بیٹی آئی تیرا ملندہ انداز اور اللہ واللہ معصوم بیٹا آیا تے سینے لائی تے متھا چمے آئی بیٹی آئی تے باں تو پھڑ کے کول بٹھا لیا یا تے پتر دا بھی منہ نہ چمدا تے یا پھر بیٹی نال بھی اونج دا پیار کر یا پھر بیٹی نال بھی انج دا ہی پیار کر اللہ واللہ اللہ ایک کون نبی فرما رہا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ پاک نے فرمایا سونے میں تینوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے جنہ انساناں واسطے رحمت بنا کے بھیجیا اپنے بیگانیاں واسطے رحمت بنا کے بھیجیا بیٹیاں بیٹیاں واسطے بچیاں بچیاں واسطے مرداں عورتاں واسطے رحمت بنایا میرے آقا رحمت بن کے آئے میرے آقا رحمت بن کے آئے رحمت للعالمین بن کے آئے جہاناں دی رحمت بن کے آئے اللہ واللہ اللہ مالک کائنات نے بلند شانہ میرے پاک نبی نو عطا فرمائیاں او دا نام بھی سونا او دا شان بھی سونا اللہ اکبر کبیرہ آؤ لوگوں سن دیا جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما عدلت بینہما فی التقبیل اللہ دے بندے انصاف نہیں ہو کیتا بیٹی نال انداز تیرا ہو رہا ہے بیٹے نال انداز ہو رہا ہے نانا پیار سونا کریا کرو ایویں بچیاں دے نال بھی شفقتاں کریا کرو جویں پتراں دے نال کر دیو پتر واسطے کوئی تحفہ کر بازاروں لے کے آؤ تے نال بیٹی واسطے بھی لے آیا کر بیٹے نو کوئی چیز گفٹ کرو تے نال بیٹی نو بھی کرو اللہ راضی ہوندا ہے اللہ راضی ہوندا ہے اللہ اکبر حضرات گرامی توجہ فرماؤ میرے پاک نبی دا دروازہ کھڑکیا اما جان کرنے امی عائشہ رضی اللہ تعالی عنہ اما جان دروازے اگے آئیاں نبی پاک گھر تشریف فرما نہیں ماں جی فرما دیاں کون ہے نبی دے گھر والےو میں غریبنی عورت ہاں میریاں دو بیٹیاں نال نے میریاں بچیاں بھکھیاں نے میریاں بچیاں نو بڑی بھوک لگی ہے اے نبی دے گھر والے ہو میریاں بھکھیاں بیٹیاں واسطے کچھ کھان نو دے دیو اما جی فرما دیا نے ایک روایت اندر آیا کہ ایک کو کھجور ملی اللہ واللہ اللہ دوسری روایت اندر آیا 3 کھجوراں اللہ دیتے کنیاں کھجوراں سونا نے اللہ تینو پتر دے 2 دے بیٹی بھی دے حضرات گرامی توجہ فرماؤ ذرا 3 کھجوراں سن اس اماں نے ایک کھجور ایک بیٹی دے منہ چھپائی دوسری دے منہ تے ایک کھجور اپنے واسطے رکھ لئی چلو میں کھانی ہاں تے بچیاں نو بھوک زیادہ لگی سی بچیاں نے جلدی جلدی اپنے حصے دی کھجور کھا لئی تے جدوں ماں اپنے منہ کھجور پان لگی نا بچیاں تھی پہ گئی امی جی بھوک بڑی لگی ہے امی جی بھوک برداشت نہیں ہوندی اما کھجور دے دے ماں نے اپنی بھوک دی برداشت اپنی بھوک دی پرواہ نہیں کیتی اس کھجور دے 2 ٹکڑے کیتے ادھی کھجور اپنے حصے دی ایک بیٹی دے منہ چھپائی ادھی کھجور دوسری بیٹی دے منہ چھپائی ماں نے آپ نہیں کھادی بچیاں نو کھلائی ماں نے آپ نہیں کھادی بچیاں نو کھلائی اما عائشہ ویندیاں رہ گئیاں یقیناً ماں جی دے دل تے اثر تے ہویا ہوئے گا اللہ واللہ اللہ اما جی دی اپنی اولاد نہیں سی نہ بیٹی سی نہ بیٹا اللہ پاک دی مرضی ہے نا لوگوں اولاد اختیار اللہ پاک دائے اولاد اختیار اللہ پاک دائے او تیاں دے وے پتر دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انو کون پوچھدا لکھ پویں ہنجو آندے موتی رولنے اے سارے اختیار بس اللہ کول نے اللہ واللہ اللہ نبی پاک کار تشریف لے آئے نا امی عائشہ کول بہ گیاں آقا جی ایک بی بی آئی سی اینجنج کر
کر کے میں کھجوراں دتیاں اللہ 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 اے ساری گل امی عائشہ نے میرے تیرے آقا نو سنائی ہے نا اللہ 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 میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا رحمت کائنات نے فرمایا حبیب کبریا نے فرمایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ابتلی فی ہذہ البنات من ابتلی جیڑا بھی ازمایا گیا امتحان چ پایا گیا ازمائش اندر پایا اور اگر کسی کو اولاد نہیں سمجھو اللہ دی ازمائش ہے اللہ دی کیا کرو یا اللہ میں ازمائش دے قابل نہیں ہاں اللہ میں امتحان دے قابل نہیں ہاں اللہ میں ماڑا بندہ تو رحم کر دے اللہ تو رحم کر دے اسی امتحان دے قابل نہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ماں باپ بیٹیاں دے معاملے اندر کسے امتحان چھپائے گئے ازمائش چھپائے گئے ہن تسی سوچو گے تیاں دے معاملے چ ازمائشاں کی ہوندیاں نے اے تے پھر او حکایت بڑی ہے نا جنہاں نے جنیاں انہاں نو بنیاں جنہاں نے جنیاں بیٹی دا رشتہ نہیں ہو رہا کتنا بڑا امتحان ہے بیٹی نو طلاق ہو گئی کتنا بڑا امتحان ہے لوگوں یہ بیٹیاں دی وجہ تو آن والے امتحان اللہ اللہ یہ میرا اللہ لے رہا ہے تو پھر یاد رکھنا نبی پاک دی حدیث سن لو اپنے دلوں تے لے کے لے جاؤ اپنے گھراں دا ماحول سدھار لو میرے پاک نبی نے فرمایا جنہ ماپیاں تے بیٹیاں دی وجہ تو کوئی ازمائش آئی پریشانی آئی امتحان آیا بشیء کوئی کسی طریقے نال آئی فاحسن الیہن بیٹیاں دے نال پھر بھی نیکی کیتی ہے بیٹیاں دے نال پھر بھی چنگا سلوک کیتا ہے بیٹیاں دے نال پھر بھی شفقت دا معاملہ کیتا بیٹیاں دے نال پھر بھی پیار ہی پیار کیتا ہے آقا جی کی ملے گا آپ نے فرمایا کن لہو سترم من النار اللہ انہاں بیٹیاں دے پیار نو جہنم تو پردہ بنا دے گا اللہ بیٹیاں دے پیار نو جہنم تو آڑ بنا دے گا اے بیٹیاں دیاں شفقتاں تے بیٹیاں دیاں محبتاں جہنم تو پردہ بن جان گیاں اللہ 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 مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں ایک واقعہ لکھیا ایک بندے نو اللہ بیٹی دیتی وہ اپنی بیوی نہ لڑیا دوسری بیٹی ملی اور لڑیا تیسری بیٹی ملی اپنی بیوی نال سختیاں کیتیاں دھمکیاں لائیاں تڑیاں لائیاں میں تینوں چھڑ دینا ہے میں تینوں پجا دینا ہے میں تینوں طلاق دینی تیرے جو بیٹیاں ہوندیاں اللہ دی مرضی ہے نا اللہ نے تیسری بیٹی چوتھی بیٹی پنجویں بیٹی سبحان اللہ صوفی عرشے صاحب بیٹھے نے تھے آج نہیں آ سکے اللہ نے بیٹھے نے کنیاں تیاں دیتی ہیں صوفی صاحب اللہ نے 10 بیٹیاں اللہ جاندا میں کئی بار یہ مثال سنائی متھے وٹ نہیں پایا دل سوڑا نہیں کیتا ٹینشن نہیں لئی پریشانی نہیں لئی اللہ تو ایک ہی کیتا ہے جو اللہ دی مرضی کی دی مرضی اللہ دا فیصلہ منیا اللہ نے چاند ورگا پتر بھی دے چھڑے یہ مالک دا نظام ہے اور سن لو بیٹیاں والے اور سن لو تیاں اپنیاں پہ پال دیو مزدوریاں میرے رب کو مل رہی ہیں میرا اللہ دیاں مزدوریاں تا فرمائے گا چوتھی بیٹی پنجویں بیٹی تڑیاں لگ رہی ہیں پٹائیاں ہو رہی ہیں تشدد ہو رہا ہے 6 بیٹیاں ہو گئی کنیاں ہو گئی 6 بیٹیاں ہو گئی ہیں تو ایک دن ستا سی تے خواب اندر فرشتے آئے انہاں پھڑیا جہنم نو لے جا رہے خواب انہاں چکیا تے جہنم نو لے جا رہے جدوں جہنم دے دروازے تے گئے اے تے تانوں پتہ ہی ہے جہنم دے دروازے کنے نے کوئی دس سکتا ہے لہا 7 ابواب اس کے 7 دروازے ہیں جنت کے 8 ہیں جہنم کے 7 ہیں حضرات انہاں فرشتیاں نے اٹھایا جہنم دے دروازے تے لے گئے چھوٹی بیٹی باواں کھلار کے کھڑی کہندی نہیں نہیں میں اپنے بابا نو جہنم نہیں جان دینا نہیں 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 میرے ابو نو جنت لے جاؤ میں نہیں جان دینا میں نہیں جان دینا میرے بابا نو جنت لے کے جاؤ فرشتے کہنے لگے چھڈو یار بچی کھیڑے پہ گئی اگلے دروازے چلنے ہاں اگلے دروازے چ سٹ دینے ہاں اگلے دروازے گئے چھوٹی اس تو بڑی بچی کھڑی کہندی نا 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 خبردار میرے بابا نو جہنم نہیں لے کے جانا میرے بابا نو
جنت لے کے جاؤ. تیسرے دروازے لے گئے, تیسری بیٹی کھڑی ہے. چوتھے دروازے تے گئے, چوتھی بیٹی کھڑی ہے. پانچویں دروازے تے گئے, پانچویں بیٹی کھڑی ہے. چھویں دروازے تے گئے. نہ میں نہیں جان دینا, میرے بابا نو جنت لے کے جاؤ, میں نہیں جان دینا. بیٹیاں کنیاں نے تے جہنم دے دروازے کنے نے. ہن اگلے دروازے ول ٹرے, سوچی پہ گیا ہن خیر نہیں, ہن خیر نہیں. تیاں تے 6 ہی سن, انہاں 6 دروازے مل لے. ہن 7ویں بیٹی ہوندی تے 7واں دروازہ مل دی. ہن لگدا میری خیر نہیں. جا رہے نے فرشتے, اچانک جاگ آ گئی. میں دنیا تے ہوں, شکر ہے کر گیا. بیوی نو کہن لگا اللہ دی بندی مینوں معاف کر دیں, میں نجائز تے نال جھگڑے کردا رہا, میں بلا وجہ تینوں دھمکیاں لاندا رہا, میں تیرے تے تشدد کردا رہا, اللہ واسطے معاف کر دیں. اج مینوں پتہ چلیا ہے اے تیاں تے بندے نو جہنم تو بچان والیاں نے, اے بیٹیاں تے بندے نو دوزخ تو بچان والیاں نے. اللہ واللہ اللہ یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا. میں تے حیران ہو گیا, میں تے پریشان ہو گیا. اس درندے دا کیویں دل کر پیا, اس معصوم جی بیٹی جڑی ماں دی چھاتی نال دودھ پی رہی ہے, ماں دا دودھ پی رہی ہے, انج بے دردی نال پکڑیا ہے, ماں کولو چھڑایا, انج تھلے سٹیا ہے, تھلے سٹ کے پستول دے فیر کرنے شروع کیتے. اللہ واللہ اللہ اس معصوم جے پیٹ اندر 5 گولیاں پیوس کر چھڑیاں نے. ہائے اللہ میری توبہ, جاؤ ظالمہ تیرا بیڑا غرق ہو جائے. تو معصوم دی معصومیت تے ترس بھی نہ کیتا, اس بیچاری کلی تے ترس بھی نہ کیتا. کی غلطی ہوگی بیچاری کولو, تیرے گھر اندر پیدا ہو گئی. کی غلطی ہوئی بیچاری کولو, تیرے گھر اندر جنم لے لیا ہے. اور یاد رکھو قیامت والا دن ہوئے گا, اس وحشی دا گریبان ہوئے گا, اس درندے دا گریبان ہوئے گا, اس معصوم کلی دا ہاتھ ہوئے گا. گریبان پکڑ کے کہے گی ظالمہ میں نے فیر کیوں مارے, درندیا میں نے فیر کیوں مارے, میں تیرا کی نقصان کیتا سی, میں کی تیرا نقصان کیتا سی. اللہ اکبر کبیرہ. نام میں سونا چاندی منگا, نہ تیرے کول میں آواں, ایتے چھوڑنا جاویں بابل, میں روندی روندی مر جاواں. اللہ واللہ اللہ جس دن روز قیامت ہو سی, اللہ دے دربارے لب لوانگی تینوں بابل, اوتھے لوانگی بدلے ساری. اللہ واللہ اللہ. حضرات توجہ فرمانا, اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. ایک بیٹی تے ظلم ہویا, ایک معصوم تے ظلم ہویا. اللہ دی قسمیں جن انسان درد دل رکھنے والے سن سارے افسردہ ہو گئے. دن خبر پڑی کہ ایک ظالم درندے باپ نے اپنی بیٹی کے ساتھ یہ ظلم کیا, اپنیاں بیٹیاں یاد آئیاں, کارانو آئے, اپنیاں معصوم بچیاں سینے لائیاں, اپنیاں معصوم کلیاں سینے لائیاں. اللہ واللہ اللہ. کئیاں نے فیس بک تے اپنے حضرات تصویراں دتیاں, اے میری معصوم کلی, اے میری جنت دی بہار, اے میرے گھر دی رونق, اے میرے گھر دا ہار شنگار. سبحان اللہ سبحان اللہ. حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں, میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آپ نے فرمایا, حدیث سن لو توجہ نال, میرے پاک نبی نے فرمایا من حالا جاریتین, من حالا جاریتین, جن نے 2 بچیاں پالیاں, جن نے
بس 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 اللہ تعالی سلامت. جن نے دو بچیاں پالیاں, بولو جن نے دو بچیاں پالیاں, یا ابو فوت ہو گیا دو بہناں پالیاں, اللہ اللہ اللہ. جڑے حاجی حج کر کے آئے عمرہ کر کے اللہ قبول کرے, اللہ پھر بلائے. اللہ سونے جڑے نہیں جا سکے بلا لے, اللہ جڑے نہیں جا سکے بلا لے. میرے ویر عبد الرحمان بیٹھے نے, پوچھو انہاں کولو حاجیاں کولو پوچھو, جدو باب عبدالعزیز تو اگے باب فات تو اگے باب عمرہ تو انج نکلی دا نا, باب عبداللہ علی شہر تو جیڑا رستہ جدے نو جاندا ہے سجے پاسے نیویں جگہ ہے حضرات, اے او جگہ ہے جتھے وہ کافر لوگ اپنی بیٹیاں زندہ درگور کرتے سن. اے او جگہ ہے جتھے اپنی بیٹیاں سسکدیاں سیکدیاں نو مٹیاں دے حوالے کیتا جاندا. اللہ اللہ اللہ. دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا, ہو سی ساتھ نصیب نبی دا او تے اعلی رتبے پا گیا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا, پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. پالیاں بچیاں تے کیتی شادی, اونوں اگ تو ملی آزادی. پالیاں بچیاں تے کیتی شادی, اونوں اگ تو ملی آزادی. کیتی بدر منیر منادی, جو حق دی راہ سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا, ہو سی ساتھ نصیب نبی دا او تے اعلی رتبے پا گیا. اللہ اللہ اللہ. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا رہبر تیرا میرا سی, جو حق دی راہ دکھلا گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. اللہ اللہ اللہ. بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑ پاندی سی, زندہ دفنائی جاندی سی, سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. ادھر قصور دے علاقے میں ایک دفعہ تقریر کر گیا, ایک بیٹی نے میرے واسطے تحفہ 10,000 بھیجا تے نال لکھیا میرے ابو اور امی کے لیے دعا کرنا, اللہ ان کا سایہ میرے سر پر قائم رکھے. ہائے ہائے, اللہ ان کا سایہ میرے سر پر قائم. اپنی زندگی دی دعا نہیں کروائی, اپنی خوشحالی دی دعا نہیں ہے. اللہ میرے ابو کو سلامت رکھے, میری امی کو اللہ سلامت رکھے, امی کو اللہ سلامت رکھے, ابو کو اللہ سلامت رکھے. حضرات اے جگر اللہ نے اولاد نو دیتا ہے, بیٹیاں نو دیتا ہے. المال والبنون زینت الحیات الدنیا. اے مال تے بیٹے دنیا دی زینت نے. مال تے بیٹے یہ تواڈی دنیا تک نے, دنیا تو بعد ختم. تیاں نو اللہ پاک نے تھے نہیں بیان کیتا, اے تیاں تیری آخرت دی نجات اندر بھی حصے دار نے. اللہ اللہ اللہ. بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑ پاندی سی, زندہ دفنائی جاندی سی, سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا. سنو درد دل والو, او سنو پیار والو, سنو قرآن والو, سنو حدیث نال پیار کرنے والو, سنو مکی مدنی سرکار نال سچیاں محبتاں رکھنے والو. اے میرے کملی والے دے غلاموں, میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم اللہ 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 آپ نے بیٹیاں نال پیار کر کے دکھایا, آپ نے بیٹیاں نال شفقتاں کر کے دکھائیاں. اللہ اللہ اللہ. بیٹی خوشبو بھریا پھول
लोगो, बेटी खुशबू पर या फूल लोगो, जो मिलन बाजारों न मुल लोगो, जो मिलन बाजारों न मुल लोगो, मोती हीरा अनमुल लोगो, कारी मुकदी गल मुका गया। दो बेटियां पालियां जिन्नी मेरा पाक नबी फरमा गया। अल्लाह अल्लाह अल्लाह। ये बेटी खुशबू पर या फुल, शफकतां वाली अम्मी आवाज मारे हाजर, अब्बू आवाज मारे बोलो। अल्लाह सारियां बेटियां नूं नेक बनाए, अल्लाह सारियां बेटियां दा अखलाक चंगा बनाए, सारियां बेटियां दा रवैया अल्लाह अच्छा बनाए, सारियां बेटियां नूं अल्लाह तमीज वालियां बेटियां बनाए, माँ बाप दा एहतराम करने वालियां बनाए, मापियां दा नाम रोशन करने वालियां बनाए। हजराते ग्रामी तवज्जो फरमाओ। बेटी खुशबू पर या फुल लोगो, जो मिलन बाजारों न मुल लोगो, मोती हीरा अनमुल लोगो, कारी मुकदी गल मुका गया। दो बेटियां पालियां जिन्ने मेरा पाक नबी फरमा गया। मैं अक्सर अपने बेलियां सुनाया करना, अपने दुनिया तो जान वाले दोस्त की गल सुनाया करना। अल्लाह अल्लाह अल्लाह। और काड़े दा नौजवान फौत हो गया है, मुसलमाना कारोबार खत्म हो गया, बीमारी दा हमला हो गया, पाई पैसा इलाज मालजे ते लग गया, आखिर एक वेला आया हथ तंग हो गया, परेशानियां ही परेशानियां, उधरों बीमारी। ये अल्लाह पाक दा इम्तिहान है, अल्लाह पाक दा गिला नहीं करना। अल्लाह जिवें तू राजी ओवें मैं राजी। अल्लाह अल्लाह अल्लाह। एक दिन दी बीवी खाना बना रही है, रोटी बना रही है, छोटी जी बेटी आके मां दे कंधे ते हथ रखे आए, आके मां दे मोढे ते हथ रखे कहंदी मामा आप क्या कर रही हैं? ते मां कहंदी बेटी मैं खाना बना रही हूं। ते मासूम जी बच्ची कहंदी मामा रोटियां बना लो पानी से खा लेंगे, रोटियां बना लो पानी से खा लेंगे, सालन ना बनाना, सालन के पैसे बचाकर मेरे बाबा की दवाई ले आना। छोटी जी बेटी है, बच्चियां वांग बेटी है, कहती है माँ रोटियां बना लो पानी से खा लेंगे, सालन के पैसे बचाकर मेरे पापा की दवाई ले आना। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात तवज्जो फरमाओ जरा। माल के कायनात ने बेटी नु की शाना ता फरमाइया, की अजमता ता फरमाइया। ए जहन्नम तो एवें इतनी पर्दा बन जान वाली, अल्लाह पाक ने इज्जतां ता औलाद दी अच्छी तरबियत होवे, बेटी दी अच्छी तरबियत होवे, अल्लाह दी कसमें आने वाले वक्त अंदर यही बेटी एक सखावत दी अलमबरदार बन जाती है, यही बेटी तहज्जुद गुजार बन जाती है, यही बेटी अल्लाह दा कुरान पढ़ने वाली बन जाती। अज अल्लाह दी जमीन ते बड़ियां बड़ियां नेक बीबियां मौजूद ने, तो कल बेटियां सन, अच्छी तरबियत मिली, अच्छा माहौल मिलया, आज अच्छी खातून बन गई। हजराते ग्रामी बेटियां ते जुल्म नहीं करना, इन्हां दियां जायदादां नहीं खानियां, इन्हां दे हक तलफ नहीं करने, इन्हां दे हकूक दा ख्याल करने। अल्लाह अल्लाह अल्लाह। हजराते ग्रामी तवज्जो फरमाओ जरा। अगर बेटियां ते जुल्म कीता ना, क़यामत वाला दिन होएगा, अल्लाह पाक इन्हां नूं मौका ता फरमाएगा। अल्लाह ए दे मुजरम बाप नूं सामने खड़ा करेगा, अल्लाह कहेगा लो ए दे कोलों बदला ले। गिरबान पकड़ेगी बाबा मुझे क्यों मारा था, बाबा मुझे क्यों मारा था। क्या जवाब देंगे वो जालिम लोग जो बेटियों पर जुल्म करते? क्या जवाब देंगे वो लोग? मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। जो दर्द है तूने मुझको दिया मैं रब को जाके बताऊंगी। जो दर्द है तूने मुझको दिया मैं रब को जाके बताऊंगी। ये कैसा जुल्म कमाया है तुझे मुझ पे तरस न आया है। ये कैसा जुल्म कमाया है तुझे मुझ पे तरस न आया है। तेरे घर का थी मैं एक दिया
تیرے گھر کا تھی میں ایک دیا میں رب کو جا کے بتاؤں گی میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی میں رب کی تجھ پہ رحمت تھی تو نے سمجھا کہ میں تیرے لیے زحمت تھی تو نے زحمت مجھ کو سمجھ لیا میں رب کو جا کے بتاؤں گی تو نے زحمت مجھ کو سمجھ لیا میں رب کو جا کے بتاؤں گی میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی اللہ اللہ اینا معصومان اللہ نے قیامت والے موقع دینا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کیوں رب سے تو بے باک ہوا میرے قتل کے لیے صفاک ہوا اللہ اللہ میں نے موت کو سینے لگا بھی لیا میں رب کو جا کے بتاؤں گی جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی اللہ اللہ انصاف کرنا ہے عدل کرنا ہے پیار کرنا ہے محبتہ کرنی نے سبحان اللہ اے بیٹی جو نیک بیٹی ہے ماں باپ دے واسطے قیامت نو پردہ بن جائے گی لوگ کہندے نے پترا نال نہ سلامت رہندا ہے تیے نال سلامت نہیں رہندا میرے نبی دے 3 بیٹے 3 فوت ہو گئے 4 بیٹیاں 4 جوان ہوئیاں 4 دی شادی نبی پاک نے ہتھیں کیتی ہے 4 بیٹیاں نبی پاک نے ہتھیں ودیاں کیتیاں نے مسلماناں میرے نبی دا تے نام اج وی روشن ہے او دنیا دا کیڑا کونا ہے جتھے میرے نبی دا نام نہیں گونج رہا او مسلماناں میرے نبی دا نام تے روشن ہے اے بیٹی فاطمہ نال پیار کرن والا بیٹی فاطمہ نو سینے لان والا اج پوری دنیا تے نبی پاک دے نام دیاں تمہاں پہیاں نے اللہ اللہ سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت میرا نبی رحمت میرا نبی تا قیامت بروز محشر او جام کوثر بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ انگلا وچوں او چشم یارو چلان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے پوری دنیا تے نام گونج رہا ہے میرے نبی دا اللہ اللہ ایک دنیا تے بیٹی مریم بھی آئی ہے جن نے ایسا کردار پیش کیتا ہے آپ دا نام بھی روشن ماپیاں دا نام بھی روشن ماپیاں دا نام بھی جو بیٹی
بازاروں میں سر اٹھا کے چلتی ہے، اس کا باپ مجلسوں میں سر جھکا کے بیٹھتا ہے، کیونکہ سر چکن جوگا رہندا۔ اور جو بیٹیاں نظریں جھکا کے رکھتی ہیں، سر جھکا کے رکھتی ہے، ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں، ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں۔ بیٹیوں، اپنے ماں باپ کو دکھ نہ دو، اپنے ماں باپ کا نام روشن کرو، اپنے ماں باپ کا نام روشن کرو۔ بھائی یحییٰ صاحب، حافظ یحییٰ معصوم جی بیٹی اللہ کو چلی گئی، اللہ نعم البدل بہتر عطا فرمائے۔ خالد سعید صاحب تشریف لے آئے نے، آنا سی انہوں نے، اللہ انہوں نے صحت ایمان والی زندگی عطا فرمائے۔ بھائی اختر صاحب نے اللہ تعالیٰ صحت و سلامتی والی زندگی دے۔ بھائی شفیق اور بھائی سلیم صاحب، اللہ ساری مشکلیں آسان کر کے آسانی دے معاملے اللہ تعالیٰ پیدا فرمائے۔ جی حافظ ریاض اسلم بھٹی، ان کی والدہ کی مغفرت کے لیے دعا کی درخواست ہے۔ اللہ تعالیٰ بھائی ریاض کی والدہ کو جنت میں جگہ عطا فرمائے، اللہ ان کے درجات کو بلند فرمائے، اللہ تعالیٰ گھر والوں کو صبر جمیل عطا فرمائے، اور اللہ تعالیٰ ہمارے بھائی سجاد کی ہمشیرہ، اللہ ان کو نیک صالح اولاد عطا فرمائے۔ اور جھانگ سے میری ایک بہن نے دعا کی کہ میرا ماموں اور مامی فوت ہو گئے ہیں، ان کی بخشش کے لیے جمعے میں دعا کروانا، اللہ ان کے درجات کو بلند کرے۔ لالا موسیٰ سے اور حافظ آباد سے اور اسی طرح دینا سے میری بہنوں کی درخواستیں ہیں کہ جمعے میں دعا کروانا، اللہ رحمت فرمائے، اللہ ثانیہ پیدا فرمائے، دین دنیا کی عظمتیں اللہ تعالیٰ عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔